اج اسیں موجود آں سکھے کی، ضلع حافظ آباد۔ بھائی وکی رندھاوا صاحب، ایہناں نے ڈیرا بنایا۔ وچ سمندر طوفان ہووے تے وچ وڑنا نہیں چاہیدا۔ کنڈیاں والا درخت ہووے، اتے چڑھنا نہیں چاہیدا۔ تے جیہنوں رب عزت دوے، اوہنوں ویکھ کے سڑنا نہیں چاہیدا۔ تے میں ایتھے وکی رندھاوا صاحب ایہناں واسطے شعر بول رہیا۔ اللہ پاک اس ڈیرے نوں شاد آباد رکھے۔ تے جیہڑے ڈیرے دار بندے نیں، اوہ ویکھ کے اونج خوش ہوندے نیں۔ تے جتھے جتھے وی آؤ، سب نوں اک دوسرے نوں ویکھ کے خوش ہویا کرو۔ سب توں وڈی گل اے کہ سجناں نال وپار نہ کریے، نہیں تے فیر اظہار نہ کریے۔ سجن لکھ گناہی ہووے، اوہدے عیب شمار نہ کریے۔ تے سجن بھاویں بن جائے دشمن، اوہدے اتے وار نہ کریے۔ اعظم یار دے مرنے مریے، نہیں تے پہلاں ہی پیار نہ کریے، نہیں تے پہلاں ہی پیار نہ کریے۔ ہیرا اوہ وجود تھی لبھ لیندے، ہیرا اوہ وجود تھی لبھ لیندے، اوہ مٹی اپنی جنہاں نے چھانی ہووے، مٹی جنہاں نے اپنی چھانی ہووے۔ تے مکھن اوہنوں مراد نصیب ہوندا، ویلے نال جس پائی مدھانی ہووے۔ بے شک۔ جت پت تے ست نوں کی سمجھے، اوئے ہوئے ہوئے۔ نیک مت نہ جنہوں سکھانی ہووے۔ ہاں۔ کعبے وچ وی زہد قبول نہیں۔ آہا۔ او کعبے وچ وی زہد قبول نہیں، نیت اندروں جنہاں دی کانی ہووے۔ او کعبے وچ وی زہد قبول نہیں، نیت اندروں جنہاں دی کانی۔